بھونک بند کر لئی سو؟ بول لے۔ توں مینوں بھونک کیویں آکھیا ای، ہیں؟ تیری جرأت کیویں؟ تینوں میں اس دن وی آکھیا کہ مینوں ہتھ نہ لایا کر۔ تے ایڈی چنگی نادیہ ہا تے اوہنوں جاون کیوں دتا ہا اے؟ سمجھ آئی؟ میں کم کردی کوئی نہیں، میں تاں گھر بہہ کے ٹکر کھاندی آں۔ سمجھ آئی نا؟ مینوں ایہہ کم کرن دی عادت کوئی نہیں۔ توں تاں دیہاڑی دیہاڑی نال میرے سر تے چڑھی جانی اے۔ تینوں میں کہیا اپنی اوقات وچ رہی کر۔ کوئی نہیں چھورے، تیرا قصور کوئی نہیں، میری گندی اولاد دا قصور ہے، میری تربیت دا قصور ہے، جیہڑی میں احمد شیر دی کیتی آ۔ مینوں اج افسوس ہو رہیا ہے کہ احمد شیر میرا پتر ہے۔ تے باقی لکھ دی لعنت ہے تیرے اُتے وی، جس ماں تینوں جایا سی ایہو جیہی گندی نوں۔ توں ماں تاں نہ ہوویں نا، تے ایہہ لعنت میں تینوں دوبارہ گھت وی سکدی ہاں، لیکن مینوں کجھ احمد شیر دا شرم ہے۔ ہاں، تسی تینوں شرم ہے، تاں ہی تاں توں مینوں دھکا ماریا۔ ماں نوں وی انجے دھکے مریندی ہوسیں نا اوتھے۔ میری ماں تیرے ورگی کوئی نہیں، سمجھ آئی نا؟ اوندی زبان کوئی نہیں چلدی۔ او چپ کر کے تے تمیز نال مینوں دھی سمجھی، توں مینوں کدی دھی سمجھیا؟ سانوں وی عزت نہ رہی۔ میری سکی بھتری جیہڑے میرے پیر دھو دھو کے پیندی آ، میں اس نوں آکھیا کہ نہیں، کجھ نہیں ہوندا، پرنا کے لے آندا اس نمونے نوں تاں کی ہو گیا، توں برداشت کر۔ میرے منہ تے لگنیاں ہن، رب سوہنے مینوں وکھایا۔ میں اس چنگی نوں گھروں کڈھیا نا، تے میرے منہ تے رب ماریا۔ ہاں، بالکل، او تاں بہوں چنگی آ۔ چنگی آ تے گھروں کیوں گئی؟ کیوں، میں گھرے ہی رہندی نا۔ کیوں؟ پتہ نہیں میرے پتر کی پسند کر لیا اس سُبھی دے وچوں، کی اوہنوں نظر آ گیا ای۔ مینوں تاں لگدا رکھاں دھاگے توں میرے پتر تے پائے ہن۔ ساڈے چ رواج کوئی نہیں، سانوں پتہ ہی کوئی نہیں کہ رکھاں دھاگے ہوندے کی نیں۔ تہاڈیاں جیہڑیاں جٹکیاں سوانیاں نا، انہاں نوں پتہ رکھاں دھاگیاں دا تے او گھتیندیاں نیں۔ ہلا، تے تینوں مڑ کس دسیا کہ اسی جٹکیاں رکھ دھاگے کریندیاں؟ کیونکہ مینوں پتہ ہے ہن اتنے دے تاں مینوں ہو گئے تے اواڈ گواڈ میں سندی وی رہنی آں۔ توں ہو گئے، اج آ لیندا احمد شیر، یا اے نمونی اس گھر دے وچ رہسی تے یا میں تے یا میری بھتری نادیہ۔ میرے دھوتے ہوئے تینوں بھانڈے پسند نہیں نا آندے تے آپ دھو لویں۔ نخرے ویکھ، ہک کم انہاں دے اگے کر کے رکھیندا تے دوآ انہاں نوں پسند نہیں آندا۔ چگل سمجھیا ہویا ایسوں۔ ادیم ویکھن توں پہلے میں مر کیوں نہیں گئی؟ اماں، کی ہویا ای؟ کوکاں مارن لگی ہوئی ہیں پچھلے پہر۔ اماں تاں مر گئی ہے، مینوں اماں نہ آکھ توں۔ وے توں میرا پیو نکلیا، میں تیری اماں کوئی نہیں۔ ہلا، میرا پتر کی بنیا؟ تیرے پتر نوں اے بنیا، توں جیہڑا میں تے دیہہ چاڑھیا ای سو، آ نمونی لیا کے میرے سر تے سوار کیتی ای سو۔ اج اس پتہ کی کم کیتا؟ کی کیتا سو؟ مینوں دسدا لگن وی تکلیف ہوندی پئی، ہٹی ہو جا۔ امی، کی سر تے چائی کھلوتی ہیں، سارے جہان نوں سناؤں ہے، ہن دس۔ ہاں، ماواں تے سر تے ہی چا لیندیاں۔ رناں کل دیاں آئیاں ہوئیاں، تہاڈی واسطے سارا کجھ ہوندیاں۔ اس تیری نمونی شہر والی نے مینوں دھکا ماریا سو۔ کی؟ دھکا مار کے تے مینوں منجی تے سٹیا تے مینوں سو سو بکواساں کیتیاں سو۔ مینوں آہندی بھونک توں، توں بھونکدی ہے، توں گندی ہے، توں انج ہے۔ امی، اتنی زبان دراز او ہا نہیں جتنی توں دسیندی پئی ہے۔ ہاں، مینوں پتہ ہا اگے، میرے پتر میری کائی نہیں مننی۔ توں ایڈا چنگا ہوندا نا تے اس نوں پرنا کے کوئی نہ ناگن نوں لے آویا۔ توں جیہڑی او ناگن لیاندی ہے نا، ہن توں اے کتھے مننی ہے؟ صحیح صحیح دس، صحیح صحیح مینوں دس، کدیں توں اوندے نال اونج تاں نہ انا بنائی کھلوتی بھئی اینوں اتھوں میں کڈھاواں اتھوں؟ احمد شیر، مینوں اک گل دس، جے میں ایہو جی ہوندی، مینوں تیری نہ ہوندی، توں میرا پتر نہ ہوندا، تے میں پہلے تے اپنی بھتری دے سامنے تیری بےعزتی کرنی آ، اوہدی بےعزتی کرنی آ؟ بھلا مینوں اے دس، میں تیری نہیں نا بےعزتی کیتی، میں بھتری دی بےعزتی کر لئی، میں اوہدے کول بھیٹو سن لیا کہ توں بھیٹو ہے، تے میں تیری بےعزتی نہیں کیتی۔ اج جا۔ پچھ لا اس کیہڑا کو مننا۔ ہاں امی، مینوں احمد شیر سددا پیا، میں اس دی گل سن لواں، میں بعد وچ کال کردی ہاں۔ ہاں، ہنے ہی کردی ہاں۔ لگا ہویا کن دے نال۔ ہنے کردی ہاں۔ Okay, okay. اجی آ بسکٹ ہیٹھ آمدے پئے نے۔ پراہنے دو آمدے پئے نو، تے چاہ توں نہ پکاونی، کی بنے، کیوں نہ پکائے؟ تے او تیری ماں آکھیا میں پکینی آں مڑ۔ اچھا، تے امی نوں کی آہندی رہی ہے؟ کیوں، کی آکھیا تیری امی نوں میں؟ بھونک شونک دسیندی رہی ہے۔ تے اپنی امی کولوں اے کوئی نہ پچھیا کہ اس مینوں کی آکھیا؟ مطلب اے گلاں توں کیتیاں جیہڑیاں اس مینوں دسیاں؟ ہاں، تے کیتیاں نو۔ ہن؟ تیرے شرم حیا کوئی نہیں ثنا؟ کیوں، شرم حیا والی اتھے کیہڑی گل ہے؟ جتنا کوئی شرم کرے سی اتنا کی کرنا ہے نا۔ نالے توں مینوں اے دس، اس گھر وچ کی مینوں نوکرانی بنا کے لیاندا یا کہ میں تہاڈے گھر دے کم کرن واسطے آئی ہاں؟ نہیں جی۔ ہور کس واسطے آئی ہاں؟ میں تہانوں اتھے سیج تے بہاون کن لیاندا بھئی توں بہہ کے رکھاں لکھسیں تے لوگ آ کے تیرے کول تعویذ لیسن گے۔ اچھا، نہیں، اے مینوں دس، ہک تاں میں کم کم کرن دی، ہلی ہوئی کوئی نہ موں۔ جی الٹا تیری ماں دے اگے کر کے رکھیندی آں تے اینوں پسند نہیں آندا۔ شہنشاہ گھرانے چوں ایں، توں کیہڑے مغل اعظم دی نسل چوں ایں بھئی توں کم دھندے تینوں آندے ہی کوئی نہیں۔ نسل تاں تسی اوسے چوں، میں تاں اوسے چوں ہاں کوئی نہ۔ میں تاں غریب جیہے گھر دی سوانی آں، ٹھیک ہے نا؟ تہاڈی نسل وڈی ہوئی، نالے تیری ماں دی نسل وڈی ہوئی، اتوں تیری وی وڈی ہو گئی۔ چھوہرے، زبان نوں لگام دے تے میری نسل تائیں نہ اپڑ۔ اچھا، تسی میری نسل تک اپڑ سکدے ہو تے میں تہاڈی نسل تک نہیں اپڑ سکدی؟ آ مشیر، اپنی ماں نوں سمجھا لا، سمجھ آئی نا؟ مینوں نہ کجھ آکھیا کر، میرے کولوں جیہڑا ہویا میں او کرساں، جیہڑا نہ ہویا۔ اٹھی جا ایتھوں۔ ایتھوں میری اکھی توں ایں دور ہو جا۔ سچیاں گلاں دیاں تہانوں مرچاں لگدیاں نو۔ لے، ہن سن لیا ای، اس تاں تیری وی حیا نہیں کیتی۔ ہلا امی، سمجھ جاسی، اونوں پتہ کوئی نہیں نا بھئی ایتھے تھیں دے وچ کیویں رہن سہن کرنا ہوندا ہے۔ ہلے وی تینوں حیا شرم نہیں آندی پئی کہ تینوں ہلے وی نادیہ دی قدر دا نہیں پتہ لگا کہ نادیہ تیرے نال کیویں آ۔ او تے تیریاں جتیاں چائی ودی ہوندی آ۔ امی، توں مینوں اے دس، جیہڑا بندہ چھڈ جاوے، اوندا کیہڑا پچھتاوا کرنا چاہیدا؟ ہلا۔ او ہا ہی نہیں ساڈا، او چھڈ گیا۔ او جو چھڈ گئی، او جو ساڈی ہوندی، ساڈی سکی سوڑی ہوندی، تیری ہمدردن ہوندی، تینوں اس کی کی سدیا؟ سدی رہوے، اوہدا حق بندا ہے۔ نالے مڑ او تینوں چھڈ کے کیوں گئی ہے یا مینوں چھڈ کے کیوں گئی ہے؟ اوندی جو اس گھر دے وچ عزت آ، اہمیت آ، اے جو آ گئی ایتھے اہمیت اس آپ بناونی آ اپنی۔ مشیر، اک گل تینوں میں دساں، یاد رکھیں۔ بھاویں لاکھوں بری ہے، چنگی ہے نا، عورت جیہڑی ہوندی ہے نا، اپنا مرد کسے نال شیئر نہیں کر سکدی۔ توں اوہدے حق تے ڈاکا پایا ہے، توں اس تے سوکن پائی ہے، اوہدا قصور کوئی نہ۔ تے اج تیرے منہ تے تے میرے منہ تے لگدیاں پیاں نا، اے تیرے کیتیاں دی سزا ہے، ہور کجھ نہیں۔ ہلے وی تینوں پچھتاوا نہ ہووے نا، تے تینوں نہیں ہو سکدا۔ میں سمجھینا کوئی۔ سمجھا لا جا، تیرے آکھے سمجھدی ہے۔ ہو گیا صاف ماموں رکشہ؟ ہو گیا۔ اچھا ماموں، تہاڈے نال اک گل کرنی آ میں۔ دس میرا پتر۔ او مشین تاں لئی جاویا ہے تے اوتھوں نا مستری کولوں ٹھیک کروائی لیویا ہے۔ میرا دل ہے بھئی میں ہن مڑ کپڑے جیہڑے نا، او دوبارہ سیونے سٹارٹ کر لواں۔ نادیہ، تینوں میں اک ہور گل دساں۔ ہاں جی۔ کل نوں متاں تیرا دل بھجے احمد شیر واسطے یا فاطمہ واسطے۔ ماموں، جنہاں دے بارے تسی گل میرے نال کرو ہو نا، برائے مہربانی، میں انہاں دی کوئی گل نہیں سننی تے نہ میں کوئی گل انہاں دی سننا چاہندی ہاں۔ میرا پتہ ہی، جیہڑی میں گل کر چھڈاں، میں دوئی گل کدی نہیں کیتی۔ تے میں وی تہاڈی بنائی ہاں، سمجھ آئی نا؟ میری گل سن، میں تینوں ساری زندگی نہ گھلنا ای تے نہ ادوں دا ناں لئیں۔ تسی مینوں گھلو وی تے میں کوئی نہیں جاونا، تے نہ مینوں کوئی ضرورت ہے۔ میں اسے وجہ توں تہانوں آکھیا بھئی مینوں مشین ٹھیک کروا کے لیا دیو، میں اپنے کپڑے تے سیونے سٹارٹ کروں ہاں دوبارہ، تے نالے او مٹھائیاں مٹھوئیاں کڈساں تے اپنا آہرے لگساں۔ جس ٹائم میں آہرے لگ گئی ہوں نا، اس دا خیال ہی میرے ذہن وچوں نکل جاونا ہے۔ اک تاں مشین چا کے رکشے دے وچ رکھ، میں جاندا پیا۔ دوجی اے گل ہے، میں نادیہ جیون خان ہی میرا ناں، تے میں تینوں مڑ مڑ پیا آہنا ہوں۔ کل نوں ایتھے احمد شیر آ جاسی، توں آکھسیں ماموں نہیں، او جانے کر کے آ گیا تے ماموں میں جانی ہاں۔ میں اگے مینوں صرف اپنے پیو دا حیا اس بوہے تے کہ فاطمہ میرے پیو دی بہن آ، لیکن اس میرے پیو دی قبر ولوں کوئی نہیں نہ ویکھیا، نہیں سو نہ ویکھیا۔ تے میں ہن کیوں ویکھاں بھئی میری او پھپھی ہے یا میرے نال اوندا کوئی رشتہ ہے یا میں اوندی بھتری ہاں؟ تے میں ہن ویکھنا وی کوئی نہیں۔ مرن والا مر گیا، پچھوں میری پھپھی نوں، فاطمہ نوں رشتہ تسی دتا نا میرا۔ میں کوئی نہ گل کیتی، میں آکھیا ٹھیک ہے۔ میں انہاں دیاں اج تیکر سنیاں، برداشت کیتیاں، کدی میں پھپھی اگے دوئی گل ہی نہ کیتی۔ او جیہڑی کرے آ، میں آہندی آں ٹھیک ہے۔ میں کدی زبان نہیں چلائی آ اوندے اگے۔ تے نہ ہی مینوں کوئی ایڈی ضرورت آئی بھئی اوندے اگے زبان چلاواں۔ اتنا اک مینوں پتہ ہے، اتنی اک میری ہے سمجھ بھئی میں وڈیاں دا لحاظ کیویں کرنا ہے۔ لیکن ہن وڈے ہی جدوں لحاظ نہیں کروانا چاہندے تے مڑ انہاں دا کیوں کرنا ہے؟ بس ٹھیک ہے، میری وی آخری گل ہے، جے کدی دل منگ پوی تے ایویں سمجھیں، ماما میتھوں گیا تے میں مامے توں گیا۔ میں مامے توں جانا کوئی نہیں کدے تے نہ مینوں کوئی ضرورت ہے۔ تے باقی ایہہ ہے بھئی تسی میری وجہ توں پریشان نہیں ہونا۔ میں اسے وجہ توں آیا، اپنا کم شروع کروں ہاں تے اپنے آہرے لگے رہیا، گھر دا کم کیتا۔ توں جیہڑی جیہڑی چیز لینی نے، دھاگے شاگے لینے نے، او وی مینوں دس چا۔ تے مشین دھاگے لیانے نیں، او میں تہانوں چا دیندی آں، او جیہڑے جیہڑے کلراں دے لیانے نیں۔ ٹھیک ہے۔ تے مشین مستری نوں دتی ہوئی اے، او مڑ کل تیکر بنا چھڈسی۔ توں چل، توں پہلے اپنا سامان مینوں دے میرا۔ مڑ میں رکشے تے جانا۔ آ ویکھ۔ نی چھورے۔ کی اے؟ کیویں بے وسیاں دی ستی پئی ایں جی، تے نہ اگے تے نہ کوئی پچھے۔ تے ہور کیویں سواں؟ پتہ کوئی نوں گھر والے آونا تے دھکنا وی اس کجھ۔ اے سبزی بنا لے تے آٹے دی لپ گنھی اے۔ تے توں کس واسطے؟ توں کجھ وی نوں کر سکدی، روٹی وی نوں پکا سکدی۔ چھورے ہوئے نا توں، دل تاں میرا نہیں آہندا تیرے نال متھا کھپاواں، کیونکہ تیرے نال متھا لاونا نا کندھ دے وچ ٹکر مارن والی گل ہے۔ تے مڑ کون محنت کریندا ای؟ اے سبزی جو لیاندی اے، اتھے سوہنی طرح بہہ کے اندر کٹ لا، آٹا اٹھ کے میں گن لینی آں۔ اچھا، میں سوہنے طریقے نال کر لواں۔ تیرے بجے ہوئے نیں۔ توں مینوں ایہہ دس، پتر نوں جو دسیا ای آ بھئی میرے نال آہ کار کریندی، میں تیرے پتر توں ڈردی آں یا اس مینوں فیر مار لینا ای؟ کی حاصل ہوئی؟ او تاں مینوں پتہ ہے، اس تینوں کیہڑا فیر مار لینا، توں ہے اس نوں الٹا فیر مارنا جیہو جی توں ہے۔ پر تیرے رنگیاں سوانیاں نا کسے دے ہک دیاں نہیں بن سکدیاں تے نہ کسے ہک دا گھر وسا سکدی۔ اچھا، کی مطلب میں بیلی لئی ودی آں؟ میں کسے نال رلی ہوئی آں؟ میں کسے ہور نال وی گل کرینی آں۔ تے ہتھ تے ڈاکا تاں ماریا ہے نا، او وی میری سکی بھتری دے۔ لعنتاں دی چاؤں آں۔ تے او تیرے پتر نوں کوئی نہ پتا؟ اس کیتا یا میں کوئی زبردستی، میں ادھل کے کوئی نہیں آئی، سمجھ آئی نہیں نا؟ ہاں، ایہہ تاں ادھلاں نال وی ودھ کے کم ہوندے نیں، جیہڑا کسے وسدے دا گھر اجاڑنا۔ ہن میرا سر کیوں کھاندی بیٹھی ہے؟ اے سبزی لے جا، پتر دی ڈھیر فکر ہے تے اندر بہہ کے کٹ او۔ مڑ اج میں وی کائنی بناونی، پتر آوسی نا، تے سکی سبزی کھا لیسی جیہڑی توں سوغات اس ڈھونڈ کے آندی سو۔ میں تاں کوئی نہیں ذری بھور وی بناونی۔ ایدوں ویکھے نا، میں تاں دل آہندا چا کے انہاں نوں پراں وگاواں کندھوں پار۔ ایتھے وگا چھڈ کھاں، کی ہو جاسی ہے؟ وگا چھڈ، آندی جو پئی ہے، جیہڑا کرنا ہے او بندہ کر چھڈے۔ آکھن دا کی فائدہ؟ کڑکار ہی تو تے لائے ہوئے ہے۔ کی بدتمیزی کردی گتی ہے مڑ؟ کی بدتمیزی کردی پئی آں؟ ماں توں پچھ، میں اس نوں کی آکھیا ہے؟ مطلب او بدتمیزی کریندی پئی ہے، توں کوئی نوں کردی پئی؟ نہیں، او کردی پئی۔ کنجر خانہ میرے گھر وچ نہ بنایا کرو ایتھے۔ تے ہور کی کریے؟ اس تاں میرے مقابلے کرنے نیں، میرے مقابلے واسطے میری نونہہ نہیں، میری سوکن آن۔ ایتھے مینوں مڑ اس دی گلاں یاد آندیاں نیں بھئی جتنا عرصہ او رہی ہے نا اس گھر دے وچ، کدی ذری وی کوڑ کوڑ میں نہ سنی۔ ہاں، اگے توں کرماں والی آئی ہے، توں مقابلے بازی تے تماشا بین۔ شکر تے الحمدللہ میرے پتر دے منہ چوں ایہہ تاں نکلی، نک تے لگی کہ میری نونہہ صحیح ہا۔ ہاں، اگے ماں اودیاں تعریفاں دے پل بدھے ہوئے ہن تے ہن پچھوں ماشاءاللہ پتر وی تعریفاں دے قابل ہے۔ انسان نا اوہو اس تعریف دے قابل ہوندا ہے جیہڑا اس قابل ہووے۔ اچھا۔ اس قابل توں خود نوں بنا کھاں، اوندا نام ہی لواں تے مڑ گل کریں۔ کی میں کراں، کی چاہندے کی ہو تسی؟ تہاڈے میری ماں دی خدمت کر، گھر دے کم دھندے کر۔ کیوں نوں کریندی؟ تیری ماں نوں میرے کم پسند آندے نوں، جے کوئی کر لواں تے اس دے او نخرے نہیں۔ تیری ماں کی تینوں سکھاندی رہی ہے؟ جدوں نادیہ دے ہوندے بھانڈے ہن، تینوں وی پتہ۔ آ وچ کلواں جمی پئی ہے، معلوم ہوندا ہوٹل والیاں دے بھانڈے نوں۔ تے ہور کی کراں انہاں نوں؟ میتھوں رگڑیندے شگڑیندے کوئی نہیں، جویں دا مینوں ول آندا میں دھو چھڈدی آں۔ بہتر ہے، خود نوں بہتر کر لا، نہیں تے او نہ ہووے مینوں کوئی نہ کوئی ایکشن لینا پے جائے۔ توں لے لویں ایکشن جیہڑا لینا، میتھوں ایہہ گلاں نہیں سنیندیاں۔ تے توں وی ایتھے گلاں زیادہ نہ سنائیاں کر۔ اچھا۔ او ماں ہے، اوندی عزت کیتی کر۔ میتھوں تاں عزت ہوندی کوئی نہیں، تیری ماں ہے، توں کر عزت۔ او میری نہ توں کر، توں سائیں دی کر لا۔ اونوں پکا کے دے، دھو کے دے، اوہ تیرے واسطے کافی ہے، تیرے منہ تے اتنی کی جڑدی ہے بس۔ توں میری خدمت دے قابل ہے وی نہیں، نہ میں تیتھوں کرویندی۔ تے میں تیری کروں وی کوئی نہیں۔ توں میرے کول خدمت کراون دے قابل توں ہی کوئی نہیں۔ نالے مینوں تیرے پسند ہی کوئی نہیں کم۔ مینوں تاں اونج وسواس جیہا آیا رہندا ہے۔ جی اس لئی بھانڈے دھوتے پئے۔ جی، انجے گل ہے۔ دھو کے بڑے چمکا کے رکھدی آں۔ دھو کے ہٹ کے آپ کھاونا نا جنہاں بھانڈیاں چ، اس نالوں بہتر ہے بندہ آپ کر لوے۔ میری تاں جان چھڈ دے تے مینوں تاں بخش چھڈ دو۔ مگروں لہہ جا پراں میرے، کدائیں مگروں لہندی ہے کیویں دا سوغات، کدوں میرے پتر چا آندا گند، کدوں کسے دا پتہ نہیں۔ ہاں، تتی تاں نا میرا دل ہے۔ اج احمد شیر نا بڑے عرصے بعد نادیہ دا ذکر کیتا ہے۔ میرا دل ہے نا، اینوں آہندی آں بھئی نادیہ نوں گھر لے آویے، کیویں منت ہاڑا کر کے۔ صحیح ہے۔ اینوں چھڈدی آں، احمد شیر نوں سددی آں۔ احمد شیر! جیہڑی تسی جی گل کردے پئے آ نا، او میں سن لئی اے۔ تے تہاڈے خواب انج کوئی نہیں پورے ہونے۔ مینوں طلاق دیویسیں تے تاں نادیہ نوں ایتھے لے کے آوسیں، میرے ہوندے نادیہ ایتھے نہیں آ سکدی۔ کل نوں ہوندی نا تینوں طلاق، اج ہو جاوے۔ تے توں سن لے نا، تے مینوں تیرا ڈر کوئی نہیں۔ چجاں والی دا کہ مینوں تیرا ڈر ہے۔ میں تاں ہی تاں آکھیا کہ توں سنے تے مگروں لہویں ایتھوں۔ میری ہن بھتری ایتھے ہوسی۔ مگروں لاہنا ایڈا سوکھا کوئی نہیں۔ اے پتر نوں آکھ کے پہلے طلاق دیوا، مڑ نادیہ نوں لیاون دے خواب ویکھیں۔ سمجھ آئی ہے نا؟ طلاق تینوں تاں آپے ہی لے لینی، جس لے اس ایتھے آ جاونا، تاں کڑے نکل جاونا ایتھوں آپے ہی۔ تیرے دل دیاں تاں کدی وی نہیں پوریاں ہونیاں، جیہڑی توں ہے گئی میسنی۔ میسنی تاں توں ہے، ویکھاں کیڈی زبان اس دی ہے۔ تے پر میں ہن کوئی نہیں کھلونا۔ آ میں شیر۔ چلو جی، اے تاں سیں گیا دی تاں نیندر وی اگے پئی ہوندی ہے، پر نہ کردی ہاں کجھ حل اس دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال چال ہے آدم ویرا، ٹھیک ہے؟ نادیہ بہن، تسی سناؤ، ٹھیک ہو؟ میں وی ٹھیک ٹھاک۔ توں اپنی سنا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ گھر بار سب خیریت؟ ہاں، کرم ہے مالک دے۔ کیویں گزارے ہو رہے ہیں؟ بس، حیدر ویرا، پتہ تاں تینوں لگا ہی ہوسی کہ احمد شیر جو میرے نال کیتا ہے یا جیہڑا چن چڑھا کے آیا ہے۔ تے باقی ایہہ ہے کہ مامے دے گھر ہاں خوش ہاں، الحمدللہ۔ اپنا اوہ پرانا کم شروع کیتا ہویا ہے۔ اچھا، سلائی کڈھائی والا؟ ہاں، سلائی کڈھائی والا۔ اگر کوئی ہوون چادراں شادراں کسے دیاں اتھوں تیرے تھے چوں وی، تے کوئی نہیں مسئلہ، اگے ٹھیک ہے میری بہن، او توں بہتر ایہہ سٹیپ اٹھایا کہ کسے تے بوجھ تینوں نہ بنی۔ بھاویں ماما جیہڑا ہے اس کدی نہیں فرق کیتا، لیکن اپنے ہتھ جیہڑے نو سونے دے ہوون نا تے مڑ ٹینشن کائی نہیں ہوندی۔ بالکل میرا بھرا۔ باقی مینوں اگلے دن ملے آن صاحب بہادر۔ تے میں پچھیا، میں کہا، یار، ایہہ کی چا گل ماری گئی؟ نادیہ بہن چنگی بھلی آ تے توں او گھر اپنا تباہ چا کیتا ہے۔ جنے یار کوئی نہ پچھ، ایویں مینوں چنگی لگی تے میں غلط نہیں کیتا، میں گناہ نہیں کیتا تے میں نکاح کر لیا۔ میں کہا، ٹھیک ہے، نکاح دی اجازت ہے مرد نوں دوئے دی، لیکن پہلی بیوی دی اجازت وی تے ضروری ہے۔ حیدر بھرا، اجازت اس لینی ہا، اس دا حق بندا۔ یا مینوں دس چھڈدا نا، تے مینوں اتنی تکلیف کوئی نہ ہونی۔ لیکن اس اچانک میرے سرے سٹ ماری ہے۔ پچھے ایہہ ہے کہ میں تاں چلو اوکھا سوکھا گزارا کر لیساں، اوندا وی ہوندا راہسی۔ لیکن انسان دیاں جیہڑیاں گلاں ہوندیاں نا، او انسان کدی وی نہیں بھل سکدا ہوندا۔ بالکل۔ میں اس دی ماں دی قدر کردی ہاں، او اس وجہ توں کیونکہ او میری پھپھی آ۔ تے پچھے احمد شیر دی قدر، اس دی اتنی میرے دل وچ عزت تے اتنی رسپیکٹ آ، بھئی اس او رسپیکٹ تے اپنی قدر، عزت، ویلیو سب کچھ آپ ختم کیتا ہے۔ بالکل۔ لیکن ایہہ ہے کہ کوئی نہیں، انسان جیہڑا ہے او اوکھا سوکھا گزارا کر لیندا ہے۔ تے او وی ودن جنہاں دے مر جاندے۔ ایویں گل ہے۔ تے سنن چ آندا پیا ہے بھئی او ماسی نہیں، ماسی پھتی۔ ہاں، ہاں۔ او آہندی پئی آ، آئی آ میرے ول، بھئی کہ او تے چون نک تے لڑی کھلوتی ہے اینے۔ میں تہانوں اک گل دساں، میں اگلے دن گیا بھائی احمد شیر دے نال توڑ گھر او۔ تے کوئی حالت نہ، گھر دی ہر چیز کھلری پئی، معلوم ہوندا پتہ نہیں کناں دا گھر ہے، جویں کوئی بال نہیں کھلارا پا چھڈیندے۔ ہاں، ہاں۔ کوئی برتن برتن کوئی نہ دھوتے ہوئے تے جیہڑی ماسی ہے، اوہدے کپڑے بھیڑے جئے ہن نہیں۔ تے او آپ تاں کوئی نہ ودی احمد شیر دی بیگم صاحبہ۔ انشاءاللہ تعالیٰ وقت دے نال نال نا میں انہاں نوں بڑا یاد ہوساں۔ تے جس ٹائم انہاں میرے تے اپڑنا ہے نا، اس ٹائم حیدر بھرا دیر ہو جاونی، بہوں ڈھیر ساری۔ میں تاں اپنا دل اسے وجہ توں لالچے لائی ودی ہاں، بھئی مینوں احمد شیر دی یاد وی نہ آوے۔ نہیں، ہن تک انہاں کوئی نہیں کوئی اپروچ کیتا، کوئی نہیں، حالے ماسی یا احمد شیر خود کوئی بندہ ٹورے انہاں وچ بھئی رسائی نہ کوئی بندہ آیا ہے تے نہ او آپ آئے ہن۔ پچھے ایہہ ہے بھئی ماسی دسدی پئی آ بھئی کدے میری سس جیہڑی اس ناں لیا ہے بھئی میں نادیہ نوں واپس لے آنا ہے۔ لیکن حیدر بھرا، ہن میں واپس کدی وی نہیں جا سکدی۔ ویسے بہنو، گل تاں ہے بری، شاید تینوں نہ چنگی لگے۔ تسی کیویں اگر رل مل کے سرچ پرچ جاؤ آپس وچ۔ نہیں۔ گھر ہوندا تاں اپنا چنگا ہے، مڑ کدوں تک مامے دے بوہے تے تسی میرے مامے مینوں ہن ایہہ گل کیتی، اس آکھیا بھئی جدوں توں واپس جانا ہے نا اس گھر وچ، تے مینوں مار کے جانا ہے۔ تے نالے میرا پیو وی او ہے تے میری ماں وی او ہے۔ پیو تاں ٹائم نال مر گیا، ماں وی ٹائم نال مر گئی، لیکن اس مینوں پرنایا، اودے رشتہ اس کیتا، تے اس دی بوہے تے کوئی نہیں مینوں لین واسطے آیا، تے مینوں وی ایڈی کوئی نہیں شوق بھئی میں اس بوہے تے جاواں۔ تے نالے مامے نوں میں نہیں چھڈ سکدی۔ اور دوسرا جو احمد شیر میرے نال کیتا ہے نا، انشاءاللہ دشمن وی دشمن نال نہ کرے۔ چلو خیر ہے، تہاڈی اپنی زندگی ہے، تے باقی کجھ اس آپشن تے غور کرو، اگر تسی دوویں رل جاؤ نا تے گھر والا تاں مڑ ہے ہی نا۔ خیر، اک بندے کم کردے رہندے نے، کوئی نواں تاں کوئی نہیں کیتا۔ نہیں، نواں نہیں سو کیتا، لیکن اس جیہڑا اچانک سوٹا کسے نوں مارنا ہوندا ہے نا، او زیادتی ہوندی ہے۔ تے اس واسطے میرے دل وچ اس دی قدر تے اوندے واسطے پیار جیہڑا ہا نا، او ختم ہو گیا۔ چلو بھین، میں مڑ چکر لیساں تے مامے اپنے نوں، چاچو ہوراں نوں مڑ سلام دیوے۔ ٹھیک ہے؟ اچھا، ٹھیک ہے، مہربانی۔ آ مشیرو، ایتھے آ کے کی کرن لگ گیا بھلا، مینوں ایہہ دس۔ کجھ نہیں، اوتھے وی سکون کوئی نہیں گھر وچ۔ ہاں، ہن سکون تاں توں آپ اپنی زندگی دا برباد کیتا اس۔ امی، غلطی کر بیٹھا، ہن او ٹائم آ سکدا ہے پچھاں؟ آ سکدا ہے، بالکل آ سکدا ہے، جے توں چاہویں تاں۔ میں سوچدا پیا، امی، نادیہ نال زیادتی کیتی ہے واقعی میں۔ شکر ہے تینوں احساس تاں ہو گیا۔ تے میرا دل ہے کہ میں اونوں لے آواں۔ تے میں وی تیرے واسطے، تیرے کول اسے توں آئی ہاں، اوتھے تاں اوہدے کتا بدھو ایندا منہ دے نال، گل نہیں کرن دیندی۔ تے اسے توں آئی ہاں بھئی، جا کے لے آ نادیہ نوں، کجھ نہیں ہوندا۔ او وی سچی، اوہدی غلطی تاں کوئی نہیں۔ اساں بہایا ہویا اس نوں۔ امی، او اس چیز دا نہ مڑ اس ویلے احساس نہیں نہ ہویا تے ہن ہوندا پیا۔ ویسے وی جتنی کہ قابل نکلی ہے، اس ہولی ہولی مقام ساڈے دل وچوں ختم اس خود کیتا ہے۔ جے اگر اس قابل ہوندی تے شاید نادیہ دی سانوں کمی محسوس نہ ہویا۔ بالکل۔ لیکن اس ٹائم نادیہ توں ودھ کے سانوں کوئی وی نظر نہیں آندا پیا۔ صحیح گل ہے۔ کیونکہ اس جیویں اس گھر وچ دینہہ گزارے نا، بندے دے پتراں وانگ گزارے نا۔ بالکل اسے طرح۔ توں ہن گھر آ، اس نوں سمجھا لے اک واری۔ ہن تیری زبان ظاہری گل ہے، ہن اونوں لے آواں تے اے سر لے جاوے۔ ہاں۔ یا کوئی اگوں تماشا بنا کھلووے۔ تماشا تاں اس بنانا۔ اینوں میں مطمئن کر لینا تے میں ہن لے آونا۔ اینوں آکھ زبان اینوں آکھنا بھئی رل کے رہنا ای میرا چن تاں ٹھیک ہے۔ ہاں۔ نہیں تے تیری مرضی جو دل لئی ہو۔ چل ٹھیک ہے، آ ٹور۔ باہر نکلے نا۔ انج ہے بھئی دعا، اسی جاؤں ہیں نادیہ نوں لین واسطے۔ نادیہ نوں لین واسطے؟ تیرے نال گل اس توں کردے پئے آں۔ بھئی ویکھ، میری گل سن، اس نال میرا نکاح ہویا ہویا ہے تے اتھوں ڈھیر پہلے دا ہویا ہویا ہے۔ تے او اس گھر دی ایں جویں مالکن، اصل مالک بن کے رہندی آ نا، ایں رہندی آ۔ تیرے کول ویسے وی کم دھندا نہیں ہوندا تے گھر نہیں سنبھالیا جاندا پیا۔ اچھا۔ توں بے شک نہ کم دھندا کریں، آ ودی رہویں۔ صحیح گل ہے۔ لیکن ایہہ ہے کہ اوندے نال توں حالات خراب نہ کریں۔ اس گھر وچ او تے میری ماں نوں اس نونہہ دی ضرورت آ، جیہڑی ایندی وی خدمت کریندی تے گھر دی صاف ستھرائی رکھدی، جو کہ او توں نونہہ کر سکدی پئی۔ اچھا۔ نالے اونوں ویکھ کے تینوں وی مت شاید آ جا۔ ویسے وی اوندے نال زیادتی کیتی ہے۔ میں ویکھنا، تیرا میرا نکاح ہویا ہوندا، میں اتوں کوئی سوکن لیا کے تے ایٹ اے ٹائم آ کے دساں بھئی اے میری بیوی ہے، سوچ تیرے دل تے کی گزریا۔ میں او ثنا تینوں اس توں گل کردا پیا بھئی مڑ جٹ تے خرابی پیدا نہ کریا ہے۔ بھئی اگے تینوں لے آندا، او سر لے گئی آ، ہن اونوں لے آواں تے توں سر لے جاویں۔ اس واسطے نا تحمل نال، حوصلے نال اس گھر دا جویں نظام اگے چلدا پیا نا، ایں چلاونا ہے۔ تے دوویں ایں جویں بہناں بن کے نہیں رہندا، ایں کر کے رہنا ہے۔ آ مشیر، اس کرنی، اس نہیں کرنی، او پہلے دی تیری زندگی چ۔ ختم ہو گئی ہے؟ ہو گئی ہے۔ تے مڑ اے وی میری گل وی اک سن لا، اے کدی وی نہیں ہو سکدا میرے ہوندیاں تاں۔ کیوں؟ کیوں دا کی مطلب ہے؟ تیرا دماغ خراب ہے، توں پاگل ہویا ہے؟ مطلب توں اپنی ماں دیاں گلاں تے لگ گیا ہے، جیہڑا مشورہ اس تینوں دتا۔ دماغ میرا خراب نہیں، دماغ تیرا خراب ہویا کھلوتا ہے۔ 2-3 سال پہلے اس نال میں شادی کیتی آ۔ سمجھ آئی ہے نا؟ تے مڑ میرے نال ہی نہ کرے ہے، کیا کسے مجبور کیتا یا کسے بدھا ہویا یا کسے تینوں کی آکھے؟ کوئی زبردستی ہوئی آ؟ میری گل سن۔ ہن او جو اپنے آپ توں سر لے گئی ہے تے بس ٹھیک ہے نا، لے گئی، ہن اونوں لیاون دی کیہڑی ضرورت ہے؟ اوندی ضرورت ہن پئی ہے تے میں پیا آہنا میں لے آونی ہے۔ اچھا، اوندی کیہڑی ضرورت ہے؟ کیونکہ توں اس قابل نہیں کہ اس گھر دے وچ توں سارا نظام چلا لویں۔ اچھا۔ تیتھوں بھانڈے نہیں دھوپدے، تیتھوں جھاڑو نہیں دپدا۔ پتہ نہیں اپنا منہ دھوندی ہے کہ نہیں دھوندی۔ ہاں، بالکل، میرا منہ وی تیری ماں دھوندی ہے۔ نالے تے اس قابل تاں نادیہ ہائی، میں تے انجے ہی وچ آ گئی ہاں۔ میری گل سن، میں تیری ہاں نہ سنن کوئی نہیں آیا، تینوں دسن آیا۔ اچھا۔ اے قبول تینوں کرنا پونا ای، تے میں جاندا پیا میں اونوں لے کے آونا ہے۔ جے قبول عزت نال کر لویں تاں، نہ کرے تاں۔ میں قبول کوئی نہیں کرنا۔ چلو، قبول نہ کرنا۔ ہاں۔ تے مڑ ٹھیک ہے، مڑ اتھوں نکلن والی گل کر۔ ایویں کیویں نکلن والی گل کراں؟ مینوں طلاق دے تے مینوں وی پتہ ہوسی۔ مڑ توں اونوں لیاویں تے باویں۔ گل ختم۔ منگدی پئی تے دے تے فارغ کر، پراں چکا چھڑا۔ ویکھ لا، سوچ لا۔ ہاں۔ کی سوچ لواں؟ توں ویکھ لا، توں سوچ لا۔ میں نادیہ تے لے آونی اے، تے میں سوچ لیا۔ چلو تے مڑ میں اس گھر وچ رہنا کوئی نہیں، مینوں توں طلاق دے، گل ختم۔ چلو تے میں تینوں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی، لے مگروں ہن۔ احمد شیر، توں چوکا چھڈ ہن۔ توں چنگا نہیں میرے نال کیتا اس ماں دیاں گلاں تے لگ کے۔ بس کر، نتیجہ کٹنی آ، بس کر، اپنی زندگی تاں آپ خراب کیتی۔ ہن بس کر، جیہڑا توں کروانا توں کروا لیا۔ عزت تینوں راس نہیں آئی۔ صحیح ہو گیا تے ساڈے سر تے سوار ہو گئی آ۔ ہن چلیے، نادیہ نوں لے آویے۔ توں انج کر، توں اک واری کلا جا تے جا کے نادیہ نوں پیار سلوک نال سمجھاویں۔ جدوں دی گئی اے، اسی کوئی نہیں گئے اوہدے مگر۔ تے توں وگ جا اک واری، جے آندی اے تے ٹھیک اے، نہیں تاں مڑ میں آپ جاساں، منت ہاڑا کرساں۔ نہیں، توں امی نال آ، توں وڈیرا بندہ ایں، تیرا انہاں حیا کرنا۔ تے مینوں انہاں، تینوں پتہ اے، اوہ ماما جیہڑا ہوندا اے، اوہ سی اتوں کھچاں چ پونا اے، پچھوں لا اے۔ ایہہ تاں گل اے، چل ہلا ٹر، اسی ٹردے۔ ہن میں سوچدا پیا، ایہہ جیہڑی گئی اے، ایندے کول امی کرایہ ہی کوئی۔ آ جا ودا۔ کوئی ودا ہے؟ ودی آں میں۔ بہو۔ ہور نادیہ، کی حال اے تیرا؟ تہاڈے سامنے ہی حال اے میرا۔ میں ٹھیک آں، شکر اے مالک دی ذات دا۔ آ جا۔ نہیں، بہو تسی، کوئی چاہ پانی ہو جاوے۔ نہیں، چاہ پانی دی تاں کوئی نہیں لوڑ، ایدوں ہو کے آ نا اک واری۔ نہیں، کرو گل تسی جیہڑی کرنی، سندی پئی آں میں۔ ماموں نال کوئی کم اے؟ نہیں، ماموں نال وی ہے، تیرے نال وی کم ہے۔ اچھا، مینوں پتہ ہے توں ساڈے نال ناراض ہے نادیہ، تیرا حق وی بندا ہے ناراضگی دا۔ تے احمد شیر۔ نادیہ، میرے کول جیہڑی غلطی ہوئی نا، میں تیرے کول معافی منگنا۔ تے میں اپنی غلطی جیہڑی ہے نا، اوہ سدھار آیا۔ جو میں غلطی کر کے جس منحوس نوں میں لے کے آیا ہم نا، تے توں اتھوں نکلی آ، میں ہن طلاق دے کے توں اتھوں دفع کر چھڈیا۔ طلاق؟ اوہنوں توں طلاق دے کے تے میرے کول آیا بیٹھا ہے بھئی نادیہ، لگ میرے اگے تے چل میرے گھر۔ تے نادیہ، اوہ تیرا گھر ہے اپنا۔ تیری اطلاع واسطے عرض ہے کہ توں بہت دیر کر کے آیا ہے۔ او بسم اللہ، او بسم اللہ۔ کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے جی؟ ہاں۔ تسی سناؤ جی، ٹھیک ہو؟ بس شکر ہے۔ کوئی چاہ شاہ پیوائی ہے؟ نہیں بالا، چاہ دی نہیں، نہیں، چاہ، کوئی مٹھائی شٹھائی۔ اے میرا پتر، توں انج کر، چاہ دھر، میں مٹھائی والا ڈبہ تے کوئی بکرے دا۔ ماموں۔ بھائی، تہاڈا حق بندا، مینوں پتہ ہے تسی طنز کردے پئے ہو ساڈے تے، پر اسی ہاں وی سے قابل۔ اچھا۔ لیکن سانوں احساس ہو گیا۔ میں جیہڑی غلطی کیتی ہے نا، میں اوہ ایندے اُتے جیہڑی بنا کے مہر لایا آندی آ، اوہنوں میں بھجا چھڈیا، اوہنوں میں طلاق دے کے تے گھروں کڈھ چھڈیا۔ تے میرے کول جو غلطی ہوئی ہے نا، میں اوہ معافی منگنا ماما تیرے کول وی تے نادیہ کول۔ صحیح ہے۔ ہن طلاق دے چھڈی، بھجا دتی؟ دے چھڈی ہے طلاق۔ تے آئے کھلوتی ہے نادیہ۔ اللہ دے بندیا، میرے تاں وچ لہجہ ہی کوئی نہیں۔ نادیہ، ہن ماما تاں آ گیا، ہن توں چل مڑ تیاری کر، چلیے۔ احمد شیر، ایہہ کوئی چڑی چڑے دا کھیل نہیں ہے، سمجھ آئی نا؟ بھئی میں، تیرا جدوں دل کرے توں مینوں گھروں کڈھ چھڈے، تیرا جدوں دل کرے توں مینوں گھر واڑ لویں۔ جس ٹائم which مینوں تیری ضرورت آ نا، اس ٹائم which توں میرا ساتھ چھڈ گیا۔ تینوں اوہ چنگی لگی آ، تے نالے اچانک میرے سر وچ سوٹا مارے آئی آ۔ تے ہن مینوں تیری ضرورت کوئی نہیں۔ میں اپنی زندگی بہت اچھے طریقے نال گزاردی پئی آں۔ باقی رہ گئی طلاق دی گل، تے طلاق دا لفظ میری زبان تے اج آیا ہے، نہ تاں میری ایسی تربیت آ بھئی میں تیرے کولوں طلاق منگاں موں، تے نہ ہی میری ماں پیو ایسی تربیت کیتی اور نہ ہی میرا دل مطمئن ہویا کہ میں تیرے کولوں اس ٹائم which طلاق منگاں موں۔ جیہڑی میری طلاق ہے نا، اوہ ہن میں تیرے کولوں منگدی پئی آں، اوہ عزت نال تے شرم نال میرے گھر آ جاونی چاہیدی ہے۔ پچھے میں تیرے نال ہن کوئی نہیں جاونا، تے تیرے نال نہ اوہ رہی ہے تے نہ ہی تیرے نال ہن میں رہنا ہے۔ تیرے کول بچیا ہے صرف پچھتاوا، تے اوہ پوری زندگی دا پچھتاوا ہے، تے ہن پچھتائیندا ود۔ میں اپنی زندگی نوں بہت اچھے طریقے نال جی رہی ہاں تے بڑے اچھے طریقے نال اپنے آپ نوں میں سٹینڈ کر لیا ہے۔ اچھا، توں تاں مینوں ایہہ سمجھ کے سٹیا نا، اس گھر وچوں کڈھیا یا اس دے سر تے، بھئی نادیہ تاں در بدر ہو جاسی، نادیہ تاں رل جاسی، کیونکہ نادیہ دا تاں اگے پچھے ہے ہی کوئی نہ۔ لیکن شکر ہے میرے مالک دی ذات دا، میتھے ماں پیو کوئی نہ نا، تے میتھے ماما ہا سر تے، جس مینوں سنبھال لیا۔ اور میں اج الحمدللہ اپنے پیراں تے کھلوتی ہاں۔ دنیا میری محتاج ہے، میں کسے دی محتاج نہیں۔ تے جو توں سوچیا، اوہ تیری پوری کوئی نہیں ہوئی۔ ہن میری طلاق بچی ہے، تے پھپھو او اس نوں عزت نال آکھ چھڑیا ہے بھئی میری طلاق میرے گھر آ جاونی چاہیدی ہے۔ اللہ چھوہرے، اینوں آکھ یا طلاق دے چھڈے، تے یا عدالت وچ میں خود طلاق لے لیساں۔ 3 مہینے توں بعد میں گل کر آیا، تیرا میں سلطانے نال نکاح کرنا۔ ہن تسی جا سکدے ہو۔ نادیہ، ویکھ۔ پھپھو بس، میری پہلی وی اوہو آ گل تے آخری وی اوہو آ، جیہڑی میں کر چھڈی۔ ہن میرے کول لفظ کوئی نہیں بچے۔ جا سکدے ہو تسی۔ سندی تاں پئی ہے میری ماں۔ چل فیر چلیے۔